صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا نبی دیار منائی جا تے تینو ایک دم دی گل دسا تینو ایک دم دی گل دسا سونے تے درود پہنچائی جا پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دور بھائی پتر کسے دا جمع تے اس ویلے دا باپ میٹھائیاں دے تھال بنڈے ونڈ دے اندر ملے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال ونڈے ونڈ دے اندر ملے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال ونڈے تے ساری اپنے ظرف دی گل ہوندی اپنے ظرف دی گلے ہوندی کوئی بڑے مٹھائی تے کوئی مال بڑے مصطفیٰ دی آمد جدوں ہوئی ناصر اللہ پاک نے مائن لال بڑے مصطفیٰ دی آمد جدوں ہوئی ناصر اللہ پاک نے مائن لال بڑے تے ایلی جمع تے ایلی دی ماں آکھے وہ بڑا چپ ہوئے کچھ بھی وہ بولتا نہیں جے کوئی کھانا یا پینا چیز دئیے تے ذرا جنا بھی انہوں بولتا نہیں تے تیرا ویر یہ ویکھ لے خود جا کے پیار دا رسوی کولدا نہیں ہو باقی ہور تے ذرا بھی ملا کوئی نہیں ایکو فکر اکھنوں کھولدا نہیں باقی ہور تے ذرا بھی ملا کوئی نہیں ایکو فکر اکھنوں کھولدا پنجابی دے ناطے چند شہر سرکار دے در والے رہندی نظر میرے
اس دردی گدائی دے ہندیے گزر میری آ جاوے مدینے جو کوئی چٹھی میرے نام آ جاوے مدینے جو کوئی چٹھی میرے نام رات تک قاصد زندہ تھک گئی یہ نظر میری رات تک قاصد زندہ تھک گئی یہ نظر میری سلطان مدینے سلطان مدینے دیا میں منگتا تیرے درگاہ تم اپنی سخاوت دی خالی جھولی بھر میں